الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين يا حسين ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے مل کے پڑھیے یا حسین ابن علی تیرا یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے اور نسبت تیری قرآن ہے یہ قرآن کے نعت تو نسبت تیری قرآن ہے یہ قرآن کے نعت تو چڑھ کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے چڑھ کے نیزے پر تیرا
قرآن سنانا یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے۔ اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات تخریق صدر بزم کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرنے کے بعد محرم شریف اپنے آخری اختتام دی طرف ہے جس دا آج تیسرا جمعہ المبارک ہے۔ آج دے خطبہ جمعہ المبارک دے اندر موضوع میرا ولادت حضرت سیدنا مولانا حضرت سیدنا عباس علمدار اور آپ کی شہادت متعلق انشاءاللہ گفتگو کریں گے۔ اسے ہی ضمن دے اندر میں قرآن مجید فرقان حمید دوسرے سپارے دی آیات بینات پڑھنے کا شرف حاصل کیتا۔ اللہ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، او جڑے اللہ دے رستے وچ قتل ہو جان شہید ہو جان اللہ نے ارشاد فرمایا کہ انہاں نوں مردہ نہ آکھیا جے بل احیاء زندہ نے، بل احیاء فرمایا کہ او زندان ہے انہاں نوں مردہ نہ آکھیا جے۔ جڑا شہید دی زندگی دا انکار کرے اللہ نے انہاں دے بارے وچ بھی ارشاد فرمایا وَلَٰكِن لَا تَشْعُرُونَ، انہاں نوں شعور نہیں، انہاں نوں عقل نہیں دی، شعور نہیں دا جڑا شہید دی زندگی دا انکار کرے۔ جدو اللہ کہہ رہے کہ شہید زندہ ہے تو پھر بندے دی کی جرت ہے کہ وہ کہہ جاوے کہ شہید زندہ نہیں۔ اللہ نے قرآن مجید فرقان حمید کے اندر شہید زندگی نو بیان فرمایا تے جدو ترتیب رکھی اللہ تعالیٰ نے گرامی قدر حضرات اللہ نے فرمایا من النبیین والصدیقین والشہداء، اللہ نے جدو ترتیب رکھی تو پہلے اللہ نے نبیان نو رکھیا پھر صدیق نو رکھیا پھر شہداء نو رکھیا۔ ترتیب دے لحاظ نہ لویکھیا جاوے تے تیسرے نمبر والا شہید زندہ ہے۔ میرے بھائیو جے تیسرے نمبر والا شہید زندہ ہے تو پھر پہلے نمبر والا نبی بھی زندہ ہے۔ تیسرے نمبر والا شہید غلام نبی دا ہو کے تے غلام زندہ ہے تو پھر پہلے نمبر والا نبی جیڑا نا وہ بھی زندہ ہے۔ تے زندہ ہون واسطے جڑا انسان زندہ ہوئے انہوں کھان پین دی بھی ضرورت ہوتی ہے۔ اللہ نے ایک مقام تے فرمایا بل احیاء عند ربہم یرزقون، اللہ نے فرمایا کہ شہید نو مردہ نہ آکھیا جے انہاں نو کھان نو رزق بھی عطا کیتا جاندا ہے، انہاں نو کھان نو رزق بھی دتا جاندا۔ اللہ نے فرمایا کہ انہاں نو مردہ نہیں کہنا۔ قرآن مجید فرقان حمید دی آیات بار بار پڑھی جائیے لیکن اس قرآن مجید دی آیات دی سمجھ نہیں آ رہی کہ شہید کیویں زندہ ہے۔ عرض کیتی یا اللہ تیرا حکم پڑھ لیا کہ شہید زندہ ہے، من بھی لیا ہے لیکن سمجھ نہیں آ رہی کہ شہید کیویں زندہ ہے۔ آؤ اس آیات نو لے کے نبی پاک علیہ السلام دی بارگاہ دے وچ عرض کرنے یا رسول اللہ اس آیات دی سمجھ نہیں آ رہی تو نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ میں تہاڈے وچ دو چیزاں چھڈ کے چلیا،
ایک میری اہل بیت ایک میرا قرآن ہے. اگر تانوں میری اہل بیت دی سمجھ نہ آوے تو میرا قرآن پڑھو. اگر تانوں قرآن دی سمجھ نہ آوے تو پھر میری اہل بیت کو لے آؤ, تانوں قرآن دی سمجھ آ جاوے گی. قرآن نو سمجھنا ہوئے تو اہل بیت دا مطالعہ کریے, تو یہ اہل بیت نو سمجھنا ہوئے تو پھر قرآن دا مطالعہ کریے. نبی کریم علیہ السلام کی بارگاہ وچ عرض کریے یا رسول اللہ, قرآن دا سمجھ وچ آ رہا ہے کہ شہید زندہ ہے, لیکن کیویں زندہ اس بات کی سمجھ نہیں آ رہی. آؤ ہن اس بات نو سمجھیے کہ شہید کیویں زندہ ہے. اللہ دے قرآن نے فرمایا کہ شہید زندہ ہے, کیویں زندہ ہے. آؤ اللہ دے قرآن کو پوچھئے اور اس شہید کو پوچھئے جن نے کربلا دے میدان دے وچ قرآن پڑھیا. بولو سارے سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. پروردگار نے ارشاد فرمایا جیڑا میرے رستے وچ قتل ہو جان, اللہ نے فرمایا انہاں نو مردہ نہ آکھیا جے, انہاں نو گمان بھی نہ کریا جے, ذہن دے نال سوچیا جے بھی نہ کہ او مردہ نے. اللہ نے فرمایا بل احیا, فرمایا کہ بلکہ او زندہ نے جڑا شہید دی زندگی دا انکار کرے. اللہ نے فرمایا وَلَا كِلَّا تَشْعُرُونَ, اللہ نے فرمایا جڑا شہید دی زندگی دا انکار کرے, اللہ نے فرمایا انہوں شعور نہیں, انہوں عقل کوئی نہیں. جڑا شہید کی زندگی کا انکار کرے, فرمایا کہ انہوں شعور بھی نہیں, انہوں عقل بھی کوئی نہیں. جڑا شہید کی زندگی کا انکار کرے. گرامی قدر حضرات, جڑا شہید کی زندگی کا انکار کرے, فرمایا انہوں شعور نہیں, انہوں عقل نہیں. عرض کیتی یا اللہ اس آیات سمجھ آگی کہ شہید زندہ پر کیویں زندہ ہے. نبی کریم علیہ السلام دے غلاموں, جس ویلے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ چھڑ کے جا رہے ہیں, میرے امام قرآن دی تلاوت فرما رہے ہیں, سیدہ زینب پاک بھی قرآن دی تلاوت فرما رہی ہیں, میرے امام بھی قرآن دی تلاوت فرما رہے ہیں, بچے بھی قرآن دی تلاوت فرما رہے ہیں. کدھر عباس قرآن پڑھ دینے, کدھر علی اکبر قرآن پڑھ دینے, کدھر قاسم قرآن پڑھ دینے. مدینہ طیبہ تو قرآن پڑھ دیا جا رہے. اے مکہ شریف دے اندر جڑے ویلے قافلہ آیا, مکہ شریف دے اندر, اے مکہ شریف دے اندر میرے امام قرآن پڑھ رہے. جڑے ویلے قافلہ چلدا چلدا کربلا دے وچ آیا, کربلا دے میدان دے اندر دن بھی قرآن پڑھیا جا رہا, رات بھی قرآن پڑھیا جا رہا. 7 محرم نو پانی بند ہو گیا, اتھے بھی دن قرآن پڑھیا جا رہا, رات بھی قرآن پڑھیا جا رہا. پتہ نہیں حسین قرآن دے اندر کتنا لطف پیا ملدا ہے. علی اکبر شہید ہو گئے, میرے امام قرآن پڑھی جا رہے. قاسم شہید ہو گئے, میرے امام قرآن پڑھی جا رہے. گرامی قدر حضرات, جڑے ویلے علی اصغر شہید ہو گئے, میرے امام قرآن پڑھی جا رہے ہیں. پتہ نہیں میرے امام کنا کو لطف آ رہا, سارے نیزے دی نوک تے چڑھ گیا. میرے امام اوتھے بھی قرآن پڑھی جا رہے ہیں. پتہ نہیں کتنا لطف آ رہا ہے قرآن پڑھن دا, کہ سار نیزے دی نوک تے, تاڑ زمین تے, سار نیزے دی نوک تے قرآن دی تفسیر کی تھی امام حسین نے. فرمایا جے سمجھ نہیں لگ رہی شہید کیویں زندہ ہے, کہ آ ویکھ لو, میں شہید بھی ہاں تے زندہ بھی ہاں, میں قرآن پڑھ کے دس رہا.
قرآن پڑھ کے دس رہے شہید بھی ہاں تے زندہ بھی ہاں گرامی قدر حضرات عارفان دے سلطان نے فرمایا آپ نے فرمایا جے کر دین علم وچ ہوندا جے کر دین علم وچ ہوندا تے پھر سر نے سے کیوں چڑھے دا وہ 18,000 جو عالم آہا اے اکے حسین دے اے مرے دا وہ جے کر من دے رسولی تے پانی کیوں بند کرے دے ہو پر صادق دین انہا دا باہو جو سارے قربانی کرے جے کر علم جے دین علم دے وچ ہوندا تے پھر سارے نیزے کیوں چڑھ دا یاد رکھنا سب تو بڑی عشق دی پوڑی ہے سب تو بڑی عشق دی منزل ہے عشق دی پوڑی ہے سب تو پہلے جڑی منزل ہے عشق دی ہے اگر عشق ہوئے کسی نو نعرہ لگانا آندا تے لگانا پہلی منزل جڑی ہے وہ عشق دی ہوندی عشق دی کئی مسکرا رہے ہیں کہ میں نعرے دا نام لیا تے مسکرا رہے ہیں نعرہ کسے نہیں لایا اے افسوس دی گل ہے مسکران دی گل نہیں دی اے افسوس دی گل ہے سمجھے گا کسی بھی عالم کو پوچھ لینا جا کے اے افسوس دی گل ہے برحال مرضی تہاڈی گرامی قدر حضرات جدوں ابو جہل مر گیا دین دے نال دشمنی کردے ہویا نبی پاک علیہ السلام دے نال دشمنی کردے ہویا جدوں ابو جہل مریا تو ابو جہل دے ایک بیٹا اکرمہ کی اون دی بیٹی نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھ لیا ابو جہل دے مرن تو بعد انہاں دوواں نے کلمہ پڑھ لیا جدو نبی پاک علیہ السلام مکہ چھوڑ کے مدینہ طیبہ گیا تھے یہ بھی مکہ چھوڑ کے مدینہ طیبہ چلے گئے مولا علی کرم اللہ وجہ الکریم نے دوسری شادی کا پروگرام بنایا کہ کیوں نہ میں دوسری شادی کر لوں گا مولا علی کرم اللہ وجہ الکریم نے پیغام بھیجیا ابو جہل دے پتر اکرمہ دی طرف کہ میں تیری بہن کے نال نکاح کرنا ہے اگر تیری اجازت ہو لے تو ہاں کرے تو میں برات لے کے آ جاؤں ہاں ہو گئی اکرمہ نے کہہ دیتا کہ اتنا عظمت والا اتنا عظیم رشتہ سانو مل رہا ہے کہ ساڑی طرف ہاں ہے اسی اپنے اکرمہ نے کہا کہ میں اپنی بہن دی شادی جڑی ہے وہ علی دے نال کرنے واسطے بالکل تیار ہوں علی دے نال شادی کرنے واسطے میں بالکل تیار ہوں میں اپنی بہن دا رشتہ جڑا نا مولا علی نو دے دیاں گا
گرامی قدر حضرات، مولا علی کرم مولا وجہ الکریم آپ دا پیغام جدو ملیا تھے، آپ جس ویلے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا نو پتہ چلیا سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا ورضی اللہ تعالی عنہ جدو پتہ چلیا کہ علی دوسری شادی کرن لگے نے کہ ابو جہل دی بیٹی دے نال ہے تے مسلمان اکرمہ بھی ابو جہل دا پتر بھی تے ان دی بیٹی جڑے نے دو میں مسلمان نے، لیکن ہے دشمن دی بیٹی ہے اور اس دی بیٹی ہے جس نے نبی کریم علیہ السلام دے نال بہت زیادہ دشمنی کیتی، جنگاں کیتیاں نبی پاک علیہ السلام دے نال۔ ابو جہل دی بیٹی دی طرفوں بھی ہاں ہو گئی کہ میں نو رشتہ منظور ہے۔ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہ پتہ چلیا کہ علی دوسری شادی کرن لگے۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ برقع پہنیا، چادر لئی، اپنی چادر تطہیر اپنے سر تے لئی، نبی پاک علیہ السلام دی بارگاہ دے وچ آ گئیاں۔ اما عائشہ فرماندیاں نے کہ نبی پاک علیہ السلام دی بیٹی جدوں بھی آندے سن تے حضور اٹھ کے استقبال کردے ہوندے سن۔ نبی پاک علیہ السلام اپنی بیٹی دا کھڑے ہو کے استقبال کرنا۔ ایک گل یاد رکھنا، عورت دا گھر نہیں ہوندا، جدوں پیدا ہوندی ہے تے اپنے باپ دے گھر، جدوں شادی ہو جائے تے اپنے شوہر دے گھر، جدوں پتر ہو جائے تے پھر اپنے پتر دے گھر، پتر چاہے تے رکھے نہیں تے باہر کڈ دیندا۔ عورت ساری زندگی جڑا ہے، بیٹی ساری زندگی جڑا ہے اسی طرح ہی جویں ایک غیر دے دروازے تے اپنی زندگی گزار رہی ہے۔ پہلے باپ دے گھر دے وچ، پھر اپنے شوہر دے گھر دے وچ۔ عورت دا اپنا گھر نہیں ہوندا، عورت ساری زندگی جڑا ہے باپ دے گھر دے وچ، کدی اپنے شوہر دے گھر دے وچ، پھر اپنے بیٹے دے گھر دے وچ اپنی زندگی گزاردی ہے۔ تے پھر اگر جے بیٹا چاہے تے رکھدا ہے، جے نہ چاہے تے باہر نکال دیندا ہے۔ تے جے اگر وڈیری ماں نو کوئی اگر رکھ لوے پتر تے جنت کما لیندا ہے، جے نہ رکھے تے دوزخ کما لیندا ہے۔ تے ماں پھر غیر دے بوئے تے بیٹھ جاندی پھر کسے نہ کسے دے۔ یعنی کہ ایک عورت ایک ایسی ذات ہے کہ جس تے اپنا گھر کوئی نہیں، ایک ایسی ذات ہے۔ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلیا، آپ آئیاں، حضور اٹھ کے کھڑے ہوئے، اپنی بیٹی دا استقبال کیتا، اپنی بیٹی دی پیشانی تے بوسہ دیتا، اپنی جگہ سے بٹھا لیا، حضور بھی بیٹھ گئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دیکھا کہ سیدہ زہرا پاک دی اکھاں دے وچ آنسو نے۔ حضور نے فرمایا بیٹی رونے کیوں ہے؟ عرض کر دینے بابا جی میں اسے واسطے رونی ہوں، علی دوسری شادی کرن لگے آئے، ابو جہل دی بیٹی دے نال شادی کرن لگے آئے، 2-4 دن دے اندر شادی ہو جائے گی، میں اسے واسطے پریشان ہوں۔ نبی پاک دا خون نبی پاک جلال دے وچ آ گئے۔ حضور نے فرمایا بیٹی میں ہونے ہی گل کر کے آیا۔ نبی پاک علیہ السلام مسجد میں تشریف لے آئے، چند صحابہ مسجد میں تشریف فرمانے۔ حضور نے ایک صحابی نو فرمایا جاؤ علی نو بلا کے لے آؤ۔ جڑے ویلے مولا علی آئے، نبی پاک علیہ السلام منبر شریف میں کھڑے ہو گئے۔ حضور نے فرمایا علی میں سنے آئے تو دوسری شادی کرن لگے آئے، دشمن دی بیٹی دے نال شادی کرن لگے آئے۔ عرض کیتی سونیا تسی جو سنے آئے سچ سنے آئے۔ میرے آقا نے فرمایا علی جے تو دوسری شادی کرنی ہے پھر میری بیٹی نو طلاق دینی پوے گی۔ ایک گھر دے وچ دشمن دی بیٹی تے نبی دی بیٹی کدی کٹھے نہیں رہ سکدی۔ مولا علی نے ہاتھ جوڑ لے، عرض کر دینے سونیا اے ہو جے ہزاراں رشتے تواڈیاں زلفاں تو قربان کر کے سٹ دیواں۔ سونیا میں آئندہ تو بعد دوسری شادی واسطے کدی بھی اپنے زبان کے الفاظ نہیں لے کے آواں گا، سونیا مینوں معاف کر دے۔ میرے آقا نے فرمایا اے فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے، جن نے فاطمہ نو تکلیف دیتی انہیں محمد نو تکلیف دیتی۔ فرمایا کہ جن نے فاطمہ نو تکلیف دیتی انہیں میں محمد نو تکلیف دیتی۔
تو فرمایا کہ مولا علی نے عرض کی تھی کہ میں دوسری شادی کا نام نہیں لواں گا. وقت گزردا جا رہا سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے آخری ویلا آیا سیدہ فاطمہ زہرا دا وصال دا وقت قریب آ گیا. آپ نے مولا علی نے کھول بٹھایا فرمایا علی میں تینوں منع کیتا سی کہ دوسری شادی نہیں کرنی لیکن ہن میرا وصال دا وقت قریب آ گیا میں دنیا تو چلے جانا ہے کہ تانوں ہن اجازت ہے تسی دوسری شادی کر لینا میرے جان تو بعد لیکن شادی اندے نال کرنی ہے بنو کلب دے جڑے لوگ نے اس تے جڑیاں عورتاں نے بڑیاں رحم دل نے بڑی شفیق نے بڑیاں مہربان نے انہاں وچوں کسی عورت دے نال شادی کرنی ہے تاکہ وہ میرے بچیاں تے مہربان ہو کے رہن میرے حسن تے حسین نال پیار کرن انہاں دے نال شفیق بن کے رہن انہاں نال محبت کرن. مولا علی کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا کہ فاطمہ جو تو کہہ دیتا ہے اونجی ہوئے گا لیکن زندگی دے وچ میں تیرا شوہر ہاں ماڑا وا غریب ہاں لیکن اگر زندگی وچ تیرا دل دکھایا ہوئے تے مینوں نبی دا صحابی نبی دا ویر سمجھ کے معاف کر دے. تو سیدہ فاطمہ زہرا نے ہاتھ جوڑ کے عرض کی لاجپال جے کدی میرے کو کوئی گستاخی ہوئی ہوئے کدی میری وجہ نال تہاڈا دل دکھیا ہوئے بلایا ہوئے تے آواز نہ سنی ہوئے تے مینوں اپنے بچیاں دی ماں سمجھ کے نہیں اپنی بیوی سمجھ کے نہیں بلکہ نبی دی بیٹی سمجھ کے معاف کریا جے نبی دی بیٹی سمجھ کے تسی مینوں معاف کرنا ہے. اتنی گل کر کے تو سیدہ زہرا پاک کمرے وچ چلی گئیاں کمرے وچ ایک سوٹ لے کے آئیاں چھوٹے بچے دا فرمایا کہ میں اپنی نگاہ دے نال ویکھ رہی ہاں جس عورت دے نال تہاڈی شادی ہونی ہے اللہ نے ان دے وچ تانوں سب تو پہلے پتر دینا ہے تے میں اس بچے واسطے سوٹ سی کے رکھیا ہے اس بچے واسطے اے میں سوٹ سلائی کر کے رکھیا میں اپنی نگاہ نال ویکھ رہی ہاں تے میں علی تینوں عرضی ایک پیش کرنی ہے عرض کرنی ہے کہ جدوں وہ بچہ اپنی ماں دی گودی وچ تشریف لے کے آ جائے ایک تے اے سوٹ اس نوں پہنا دیا جائے تے دوسرا ان دا نام عباس رکھیا جائے. ان دا نام کی رکھنا ہے عباس نام رکھنا ہے اس بچے دا. فرمایا کہ میں اپنے نگاہاں نال ویکھ رہی ہاں آن والا بچہ جڑا پیدا ہوئے گا وہ بڑا شیر ہوئے گا اور جدوں وہ بچہ جوان ہو جائے تے اس نوں کہنا کہ تیری امی سیدہ فاطمہ زہرا اس دنیا تے جان تو پہلے ایک کہہ کے گئیاں نے کہ میرے پتر عباس نوں کہا جے کہ جدوں بھی میرے پتراں تے حسن تے حسین تے کدی اوکھا ویلا آ جاوے تے کدی انہاں نوں کنڈ نہ کرے ہمیشہ انہاں دا ساتھ دے بنو کلب دے اندر آپ دی شادی ہوگی تے شادی جس عورت دے نال مولا علی دی ہوئی ہے سیدہ فاطمہ زہرا تو بعد اس عورت دا نام بھی فاطمہ ہے. اچھا بولو سبحان اللہ. اس عورت دا نام بھی فاطمہ کلابیہ حزام دی بیٹی اس عورت دا نام بھی فاطمہ. ہن جس ویلے مولا علی دی شادی دوسری ہوئی سیدہ زہرا پاک دے وصال تو بعد ساڈے گھراں دے وچ جدوں عورت شادی شدہ ہو کے آندی تے دہلیز پکڑ لیندی کہ مینوں کچھ دیو لیکن ایتھے کچھ قانون ہو رہے ایتھے علی دی بیوی کہہ رہی ہے عباس دی امی کہہ رہی ہے کہ میں نو کچھ نہیں چاہیے بلکہ دروازے دہلیز پکڑ کے عرضیہ یہ کر رہی ہیں فاطمہ میں تیرے گھر دے وچ تیرے بچیاں دی نوکرانی بن کے آئی ہاں
तेरे बच्चों दे मैं नुकरानी बन के आई हाँ, मैं कनीज बन के इस घर दे विच आई हाँ, मैं कोई मलका इस घर दे विच बन के नहीं आई। इमाम हसन ते हुसैन दोनों बीमार सन, मौला अली करमुल्लाह वजहुल करीम दी बरात दे नाल ना जा सके, पर जब फातिमा कलाबिया जिस वेले अपने घर यानी कि मौला अली दे घर विच शादी करके आई हाँ, साडा कानून ये है कि बच्ची जिहड़ी लड़की दी शादी हो जाए ते उसनों कमरे दे विच जाके बिठाया जाता है। लेकिन मौला अली करमुल्लाह वजहुल करीम दी बीवी फातिमा कलाबिया अपने उस कमरे विच जान के बजाय सीधा हसनैन करीमैन दे कमरे विच चलिया गई। उन्हां दोवां नूं जाके चुक के अपनी गोदी दे विच बिठाया ते मत्था चुम के फरमाया, पुत्रो याद रखना मैं कोई तुहाडे घर दे विच मलका बन के नहीं आई, मैं तुहाडी गुलाम बन के आई हाँ, मैं कनीज बन के आई तुहाडे घर दे विच। तुसीं ये ना समझना कि मैं तुहाडे घर दे विच एक सुतेली मां बन के आई हां, मैं तुहाडे नाल की सलूक करना है। फरमाया कि एक कनीज बन के एक नुकरानी बन के इस घर दे विच मैं वक्त गुजारना है। ते फिर फातिमा कलाबिया ने इमाम हसन ते हुसैन नाल इंज दा प्यार कीता कि उंज दा प्यार अपने पुत्र अब्बास नाल भी नहीं कीता जिवें दा प्यार हसन ते हुसैन नाल करके विखा दिता। ते वेड़े दे विच मौला अली करमुल्लाह वजहुल करीम जदों भी बुलांदे ने फातिमा करके बुलांदे ने। एक दिन फातिमा कलाबे ने हाथ जोड़ के अर्ज की, लजपाल तुसी मैनू फातिमा करके ना बुलाया करो, मैनू किसी होर नाम तो बुलाया करो। तो फरमाया कि फातिमा गल की है, वजह की है? फरमाया कि जदों फातिमा की आवाज़ हसनैन करीमैन दे कन्नां च पैंदी होवेगी ते उन्हां नूं अपनी अम्मी की याद आती होवेगी, ते मैं नहीं चाहती मेरे नाम की वजह दे नाल उन्हां बच्चियां दा दिल दुखदा होवे, तुसी मैनू किसी होर नाम तो बुलाया करो। फिर मौला अली करमुल्लाह वजहुल करीम ने फरमाया कि अज तो बाद तुहानूं असीं उम्मुल बनीन के नाम तो बुलाया करांगे। उम्मुल बनीन का मतलब होता है कि पुत्रां दी मां, ज्यादा बच्चियां दी मां। उम्मुल बनीन दे लफज तो जिहड़ा है ये मैं तुहानूं बुलाया करांगा, यानी कि फातिमा कलाबिया नूं इतना भी बर्दाश्त नहीं कि मेरे नाम की वजह दे नाल हसनैन करीमैन दा दिल दुखदा होवे, इतना भी उसनूं जिहड़ा है बर्दाश्त नहीं था। अब्बास अलमदार 10 साल तक तरबियत करने वाले हजरत इमाम हसन अलैहिस्सलाम, हजरत इमाम हसन अलैहिस्सलाम ने 10 साल तक तरबियत की थी हजरत गाजी अब्बास अलमदार दी। तो गाजी अब्बास अलमदार अब्बास एक शेर नूं कहंदे ने जिहड़ा फिकरिया होया शेर जिंदे कोल हर कोई डरदा होवे। अब्बास दा मैना हुंदा शेर जिंदे कोल हर कोई डरदा होवे। ग्रामी कदर हजरात वक्त गुजरदा जा रहा हजरत गाजी अब्बास अलमदार की शादी हो गई। इमाम हुसैन अलैहिस्सलाम ने अपने वीर की शादी की थी। लबाबा हजरत लबाबा रदी अल्लाह ताला अन्हा दे नाल शादी हो गई। अल्लाह ताला ने उनके विच 3 बेटे दिते। कितने? 3 बेटे दिते। एक का नाम रखा मुहम्मद फजल, दूसरे बेटे का नाम रखे मुहम्मद कासम, तीसरे बेटे का नाम रखे मुहम्मद अबैदुल्लाह। 3 बेटे अल्लाह ताला ने अता की हजरत अब्बास आलमदार ने। लेकिन हुसैन हसनैन करीमैन का इतना वफादार कि 2 पुत्र अपने जेड़े 2 पुत्र ने फजल ते कासम, इन्हां दोवां नूं करबला दे मैदान दे विच हुसैन दे कदमां तो कुर्बान कर दिता। खाली अब्बास अलमदार ही नहीं जान दे के गए, आपने अपने 2 पुत्र जेड़े ने ये भी इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला दे कदमां तो वारे ने। एक बेटा रह गया जिंदा नाम कि हजरत अबैदुल्लाह, जिन्हां दी नस्ल अज भी चलदी आंदी है। वो नस्ल पता केड़ी है? पता है जी? हजरत सखी सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह। ये हजरत सखी सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह ये गाजी अब्बास अलमदार दे औलाद है। समझ आई गल? ये गाजी अब्बास अलमदार दी औलाद है। हजरत अब्बास अलमदार दा जेड़ा बेटा हजरत अबैदुल्लाह है, ये उस लड़ी दे विच हजरत सखी सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह। समझ लगी है?
یہ انج نہیں سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ نے رتبہ ملیا مقام ملیا یہ اولاد نے حضرت عباس علمدار دی تے حضرت عباس علمدار جو کہ سید اپنے آپ نہیں سے کہلاندے ماں نے بھی منع کیتا سی کہ پتر سید وہی ہوندا ہے جڑا علی دا تے فاطمہ دا پتر ہوئے فاطمہ الزہرا تے جڑا پتر ہوئے وہ سید ہوندا ہے تے تو جو کہ فاطمہ الزہرا دا پتر نہیں تے تو فاطمہ کلابیہ دا پتر ہے اسے واسطے تو سید نہیں ہے تے اسے واسطے حضرت سچے سلطان باہو رحمۃ اللہ علیہ نے سید کر کے نہیں بلایا جاندا یہ ہے تے ساری علی دی اولاد ہے عباس علمدار دی اولاد چلدی آندی ہے لیکن عباس علمدار بھی سید نہیں سن سید وہ ہوندا ہے جڑا فاطمہ الزہرا تے علی دا پتر ہوئے سمجھ لگی یعنی کہ جس طرح امام حسن تے حسین علی دے پتر نے امام زین العابدین انہاں دے وچوں چلے تے امام زین العابدین جو کہ سید سن حسین دے پتر سن تے او اج تک جڑی لڑی چلدی آندی ہے او سارے سید نے جڑے عباس علمدار دے وچوں اولاد پیدا ہوئی ہے یا حضرت عباس پیدا ہوئے نے اے جو کہ سیدہ زہرا پاک دے بیٹے نہیں دے یہ دوسری بیوی دے بیٹے نے علی دے تے یہ سید نہیں اسے واسطے عباس دے نام دے نال سید نہیں دا عباس دے نام دے نال سید نہیں ہے یہ لڑی آج تک جڑی چلدی آندی ہے یہ حضرت عباس علمدار دی ہے گرامی قدر حضرات حضرت عباس علمدار نے ساری زندگی وفاواں دے وچ گزار دیتے ساری زندگی وفاواں دے وچ گزاری ہے غازی عباس علمدار نے 34 سال امام حسین علیہ السلام کے نال گزارنے کتنے سال ہیں 34 سال گزارے نے تے تاریخ ابن عباس پڑھ کے دیکھ لو تسی سیرت جنی بھی عباس کی پڑھو گے ایک باری بھی امام حضرت عباس نے امام حسین ویر نہیں آکھیا ایک بار بھی آقا لجپال مرشد کریم بس اے کر کے بلاندے رہے ماں نے منع کیتا ہویا سی پتر تو حسین دا ویر نہیں دا تو حسین دا غلام ہے حسین دا غلام ہے تو حسین دا ویر نہیں ہے تو حسین دا غلام ہے تے کدے بھی حسین نو اپنا ویر نہیں کہنا اپنا آقا کہنا ہے اپنا مرشد کہنا ہے تے حضرت عباس علمدار نے ساری زندگی امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ ساری زندگی جڑا ہے اے مرشد کیونکہ عباس علمدار بیعت سن حضرت امام حسین علیہ السلام دی حضرت عباس علمدار اے بیعت سن حضرت امام حسین علیہ السلام دی تو اس وجہ دے نال اے مرید بھی سن اور لیکن حضرت امام حسین علیہ السلام نے ساری زندگی حضرت عباس نو ویر آکھیا پر عباس نے کدی بھی امام حسین نو ویر نہیں سی آکھیا کدھر بے ادبی نہ ہو جائے کدھر میں ویر کما میری برابری نہیں ہے کہ آج تے لوگ گستاخ ہو گئے بڑے بڑے اپنے کتاباں وچ لوگاں نے لکھ دیتا کہ نبی ساڈا بڑا ویر تے اسی چھوٹے ہو گئے انہاں دے بھی دو ہاتھ ساڈے بھی دو ہاتھ انہاں دے بھی وہ بھی بول دے اسی بھی بولنے وہ بھی کھاندے اسی بھی کھانے ہاں لوگاں نے تے نبیاں دے برابری شروع کر دتیاں عباس علمدار دی سیرت پڑھ کے دیکھو کہ جنہاں نے کدی حسین نو ویر کر کے آکھیا نہیں جدوں بھی آکھیا میں حسین دا غلام ہاں میں حسین دا غلام ہاں گرامی قدر حضرات وقت گزردا جا رہا کربلا دا میدان آیا میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے علم چنڈا حضرت عباس علمدار نو دیتا ہویا سی علم جڑا چنڈا ہوندا نا اے اون دے ہاتھ وچ دتا جاندا ہے جڑا پورے یعنی کہ لشکر دے وچوں سب نال زیادہ طاقتور ہوے اونوں علم پکڑایا جاندا ہے تے حضرت عباس علمدار جڑے سن سارے نالوں یعنی کہ زیادہ طاقتور سن سینہ چوڑا سی سرخ رنگ دا جڑا اونٹ ہے جڑا سارے نالوں بلند عربی گھوڑا سرخ رنگ دا ان دے اوتے جدوں حضرت عباس علمدار بیٹھدے ہوندے سن تے اتنا قد بلند سی کہ آپ دے قدم زمین تے لگدے ہوندے سن اس گھوڑے تے بیٹھ کے حضرت عباس علمدار دے قدم زمین تے لگنے اتنا بلند قد سی علی دے پتر دا تے حسین دے ویر دا گرامی قدر حضرات وقت گزردا جا رہا
حضرت عباس علمدار رضی اللہ تعالیٰ عنہ خیمے وچ چل دے آئے تے خیمے وچ آ کے دیکھیا آپ دی بیوی جڑی ہے یہ اپنی تیاری پہ کر دی ہے۔ حضرت عباس علمدار نے فرمایا اے میری زوجہ محترمہ کدھر جان دی تیاری ہے؟ فرمایا کہ میں کربلا دا میدان چھڑ کے چلی ہوں۔ حضرت عباس علمدار فرماتے نے کیوں چلی ہے؟ فرمایا کہ سکینہ بار بار روندی روندی میرے کو لے آندی ہے، آکے کہندی ہے چاچی جی میرے کو نہیں رہا جا رہا، میں پیاس دے نال مر چلیاں، میرے چاچے عباس نو کو وہ پانی لے کے آویں، نہیں تا میرا ویر اصغر پیاسا مر جائے گا، میرا ویر اصغر پیاسا ہی مر جائے گا۔ میرے امام حضرت عباس علمدار نے سکینہ نو فرمایا سکینہ نیتی سیدنا کر، نکے نکے بچے سکینہ دے کو لے آکے کہندے نے نہیں سکینہ اپنے بابے حسین نو کیسا نو پانی منگوا کے دے وے۔ نکی جی سکینہ کہندی ہے میں اپنے بابے نو کی میں کماں، اے بچے آؤ چپ کرو، آج میرے بابا جان بڑے دکھی نے، آج میرے بابا جان بڑے پریشان نے۔ نکے نکے بچے ہاتھ جوڑ کے کہندے نے نہیں سکینہ جے پانی تو نہیں لے آکے دینا تو پھر اپنے چاچے عباس نو کہہ دے، جے پانی تیرے بابے نے نہیں لے آکے دینا تو پھر اپنے چاچے عباس نو کہہ دے۔ حضرت عباس علمدار رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ سکینہ میں صبح دا تیرے بابے دے گولے چکر لگا رہا کہ میں نے جان دی اجازت دیو، میں تھوڑیاں ظلفاں تو قربان ہونا ہے پر تھوڑے بابا جان میں نے جان دی اجازت نہیں دے رہا۔ تو فرمایا کہ سکینہ نے عرض کی چاچا جی تسی میں نو اپنی گودی وچ اٹھا لو اور میرے چہرے تے کپڑا دے لو تے میں میرے بابا جان دے کولے لے چلو۔ حضرت عباس علمدار نے سید سکینہ نے اٹھایا تے چہرے تے کپڑا دے لیا، چہرے تے کپڑا دے کے تے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے کولے لے جڑے ویلے کپڑا ہٹایا تے نکے جی سکینہ نے نکے نکے ہاتھ جوڑے ہوئے، عرض کیتی بابا جی خیمے دے وچ چھوٹے چھوٹے بچیاں نہیں میرے کو ویکھے جا رہے ہیں، عرض کیتی بابا جی اگر 2 گھٹ پانی اور کچھ چند گھڑیاں نہ ملی تو میرا ویر اصغر مر جائے گا، ساڑھے واسطے نہیں تے میرے ویر اصغر واسطے 2 گھٹ پانی منگوا دیو۔ میرے امام علی مقام نے اپنی بیٹی نے سینے دے نال لگایا، فرمایا بیٹی جی میں اکبر تیرا ویر ہے عباس میرا ویر ہے تے جیرا تیرا عباس تو بغیر گزارا نہیں نا، جب تیرا علی اکبر تو بغیر گزارا نہیں تے عباس تو بغیر میرا بھی گزارا نہیں، جے تو اپنے ویر علی اکبر تو بغیر نہیں نہ رہ سکتی تے پھر عباس دی لاش میرے کول بھی نہیں چکی جانی تے میں اپنے ویر نو کیویں بھیج دیواں؟ اے عباس ہوئے کہ جن دی صورت دے وچ میرے بابا علی نظر آندے نے، انہاں نوں میں کیویں بھیج دیواں؟ عرض کیتی بابا جی جے 2 گھڑیاں عباس ہور نہ گیا تے میرا ویر اصغر ٹر جائے گا، میں اپنے ویر اصغر نو کیویں ویکھاں؟ عرض کیتی بابا جی میرے چاچے عباس نو جان دیو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام حسین نے اپنے بیٹے نے سینے دے نال لگایا، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے عباس نے ہاتھ جوڑ کے عرض کیتی لاجپال کریم آقا میں نے اجازت دیو میں انہاں بچیاں واسطے پانی لے کے آواں، میں انہاں بچیاں واسطے پانی لے کے آواں۔ حضرت عباس علمدار نے بڑی ضد کی تھی، میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ جا میں تینوں اجازت دینا میں تینوں نانے دے حوالے کرنا۔ جس ویلے عباس علمدار تیار ہوئے تے فرمایا کہ عباس جان تو پہلے اپنی بہن زینب دے خیمے دے وچ ہو کے جائیں،
سیدنا حضرت عباس علمدار چل دے سیدہ زینب دے خیمے دے وچ آ گئے، آ کے اجازت منگی تو سیدہ زینب پاک نے بھی اجازت دیتی، فرمایا کہ جاؤ ویر تو ہے تو مینوں بڑا ہی پیارا، پر تیرے نال ود کے نانے دا دین پیارا ہے، تیرے نال ود کے نانے دا دین پیارا ہے۔ حضرت عباس علمدار آپ جڑے ویلے خیمے دے وچ نکلے نا، حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے آواز ماری، فرمایا عباس ویرا پیچھے مڑ کے ویکھیا، عرض کیتی لاجپال کی حکم ہے؟ فرمایا کہ حکم تو کوئی نہیں، بس دل کیتا کہ تیرا چہرہ ویکھاں۔ تھوڑا جا اور دو قدم چکے، میرے امام نے پھر آواز ماری عباس، عباس نے مڑ کے پھر ویکھیا، تیسری باری پھر آواز ماری عباس ذرا رکیا جے، جدو تیسری باری آواز ماری تے عباس نے عرض کیتی لاجپال بھیجن نو دل نہیں جے کردا، میرے امام دی اکھیاں دے وچ اتھرو آ گئے تے میرے امام نے رو کے فرمایا عباس جاندی جاندی باری مینوں ویر آکھی جا، جدو دا میرا ویر حسن گیا مینوں کسے نے ویر نہیں آکھیا، مینوں جاندی جاندی باری ویر کہہ کے جا، جدو دا میرا ویر حسن تر گیا مینوں کدے کسے ویر نہیں آکھیا، مینوں جاندی باری ویر آکھ کے جا۔ عرض کیتی لاجپال تسی جنتی عورتاں دے سردار، جنتی عورتاں دے سردار دے بیٹھے ہو، میں کنیز دا پتر ہاں، تہاڈے گھر دے غلاماں تے کنیز دا بیٹا، میں تہانوں کیویں اپنا ویر کہہ کے جاواں؟ میرے امام نے اپنے ویر عباس نو ٹوریا، جس ویلے حضرت عباس علمدار ان یزیدیاں نو چیردیاں ہویاں نہر فرات تے پہنچے نا، تو نہر فرات تے جا کے گھوڑے نو حکم دیتا کہ اے میرے مسافر اتھوں ذرا پانی پی لے، تے گھوڑے نے جس ویلے اپنے منہ پانی تک لے کے گیا نا، تے گھوڑے نے ویکھیا کہ میرے لاجپال تے میرے مالک نے پانی تا پیتا کوئی نہیں، تے گھوڑے نے اپنا منہ اٹھا لیا، عرض کیتی لاجپال میں وفادار ہاں، میں بے وفا نہیں ہاں، سونیا جدوں تک تسی پانی نہ پیتا تے میں بھی پانی کوئی نہیں پینا۔ حضرت عباس علمدار نے چلو پانی دا بھریا تے اپنے ہونٹاں دے قریب لے کے آئے تے سکینہ دی پیاس یاد آ گئی، اصغر دی پیاس یاد آئی تے پانی زمین تے روڑ دیتا تے پانی دا مشکیزہ بھریا تے اپنے کندھے تے جڑا لٹکا لیا تے ادھر ابن سعد دی آواز آئی جی اگر ایک گھٹ بھی پانی دا خیمے دے وچ چلا گیا تے آج کوئی یزیدی زندہ نہیں رہے گا، اندے تے حملہ کرو۔ ایک ظالم نے تلوار دا وار کیتا کہ عباس دا بازو قلم ہو گیا، عباس دا بازو زمین تے ڈگیا، میرے حضرت عباس نے دوسرے بازو تے مشکیزہ ٹنگ لیا، جس ویلے دوسرے بازو تے مشکیزہ ٹنگیا ایک ظالم نے تلوار ماری تے دوسرا بازو بھی زمین تے ڈگ گیا، دونوں بازو عباس علمدار دے قلم ہو گئے۔ اتنا اہل بیت اطہار دے نال محبت کرنے والا کہ مشکیزہ زمین تے ڈگن لگیا تے دنداں دے نال پکڑ لیا کہ اج عباس علمدار سکینہ نال جڑا وعدہ کر کے آیا نا اج پورا کر کے جائے گا۔ مشکیزہ اپنے لباں دے وچ جس ویلے اپنے دنداں دے نال پکڑیا، ایک ظالم نے تیر ماریا تے مشکیزہ پھٹ گیا۔ سکینہ پانی دا پیالہ لے کے خیمے دے دروازے دے وچ کھڑی ہے تے نکے نکے بچے جڑے نے اپنے اپنے برتن لے کے کھڑے نے تے عرض کردے نے اے سکینہ باجی سکینہ جدوں تیرا چاچا پانی لے کے آوے تے سانو پانی پلائیں، تے سکینہ کی کہہ رہی ہے میرا چاچا عباس جدوں پانی لے کے آوے گا تے اے بچیو سکینہ بعد وچ پانی پیوے گی پہلے تانوں پلاوے گی، سکینہ بعد وچ پانی پیوے گی پہلے پانی تانوں پلایا جاوے گا۔ گرامی قدر حضرات میں کیڑا رنگ پیش کراں جس ویلے پانی دلیا عباس علمدار دا سینہ تیراں دے نال چھنی کر دیتا گیا۔ حضرت عباس علمدار نے جس ویلے سکینہ نے ویکھیا نا کہ مشکیزہ پھٹ گیا تے پانی زمین تے ڈگ گیا تے میرے چاچے دو میں بازو بھی ڈگ گئے نے زمین تے، تے سکینہ نے پیالہ زمین تے سٹ کے پیالہ توڑ دیتا تے فرماندیاں نے اوے بچیو پانی نو چھوڑو دعا کرو میرا چاچا واپس آ جائے، مڑ میرا چاچا آ جائے، پانی چھوڑ دیو میرے چاچے واسطے دعا کرو میرا چاچا عباس آ جائے۔ میرے امام علی مقام دے کناں دے وچ آواز پئی ادرکنی یا
अखी या ऐ मेरे लजपाल मेरे हुसैन मेरे लजपाल मैनू फड़िया जे मेरे हुसैन दे कन्ना दे विच जदों आवाज पई ना अपने वीर दी ते मेरे इमाम ने अपने कमर ते हाथ रख लिया इंज जिवें हुसैन दा लक टुट गया। मेरे इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला ने दौड़ के जाके अब्बास नू जाके पकड़िया। 360 तीर लगे हुसैन दे वीर दे सीने दे विच 360 तीर लगे अब्बास दे सीने दे अंदर ते अब्बास दा सर उठा के ना मैं इत्थे केड़ा रंग पेश करा। अज कोई भी तुहाडे ते मेरे वर्गा जमीन ते डिगे ते हाथ पहले लगांदा ओने जिंदे हाथ ही कोई नहीं। जदों घोड़े तो जमीन ते डिग्या होवेगा ते किहड़े ओने जमीन ते की लगाया होएगा जिंदे हाथ कोई नहीं। उस अब्बास ने अपना चेहरा किवें जमीन ते ले आंदा होवेगा जिस अब्बास के हाथ भी कोई नहीं। दीन दी कदर करो, दीन दी कदर करो, अल्लाह दे नेक बंदो दीन दी कदर करो। हाथ सलामत ने पर साडे हत्थां दे विच अज दीन नहीं रह गया है। दीन दी कदर करो। अब्बास दा चेहरा जमीन ते किवें आया होवेगा जिस अब्बास दे हाथ कोई नहीं। हजरत अब्बास अलमदार दा सर उठा के मेरे इमाम ने जेड़े वेले अपनी गोदी दे विच रखिया ना ते अब्बास दी अखियां दे विच 7 तीर लगे हुए ने। हजरत अब्बास अखियां दे विच 7 तीर बचे हुए ते हजरत अब्बास अलमदार ने अर्ज की लजपाल मैं टुर चलिया अजरा मेरी अखियां तो खून साफ करया जे मैं चांदी वारी अली दे पुत्र दा चेहरा वेख जावां। मैं चांदी वारी जनती नौजवानां दे सरदार दा चेहरा वेख के जावां। मेरे इमाम ने जेड़ा अखियां दा खून साफ कीता ते मेरे इमाम दी अखियां दे विच अथरू ने ते अर्ज कीती लजपाल आज तुहाडियां अखियां दे अथरू वेख के ते मेरे हाथ कोई नहीं वरना मैं हाथ जोड़ के पुछदा सोनिया तुसी क्यों रोंदे हो। फरमाया कि वीर अब्बास मैं ऐसे वास्ते रोना कि तेरा चेहरा तो मैं साफ कर दिता है कि तू मेरा वीर है पर जदों मैं इस दुनिया तो जाना मेरा चेहरा कौन साफ करेगा। मेरा तो वीर भी कोई नहीं होना, मेरा चेहरा कौन साफ करेगा। हजरत अब्बास अलमदार दी अखां दे विच अथरू आ गए। मेरे इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला अन्हु दे गुलामों हजरत मेरे इमाम ने फरमाया कि सारी जिंदगी अब्बास मैनू लजपाल करके बुलाया ही, मैनू करीम करके बुलाया ही, मैनू मुर्शद करके बुलाया ही। जांदी बारी मैनू वीर नहीं कहंदा, मैनू जांदी बारी वीर कह जा। जदों दा मेरा वीर हसन दुनिया तो टुर गया मैनू कदे किसी वीर नहीं आखिया। मैनू जांदी बारी वीर कह के जा। अर्ज कीती लजपाल किवें आखां। मैं किताबां च पढ़िया कि सैयदा ज़हरा पाक दी आवाज आई कि ऐ अब्बास मेरे कोले आन तो पहले पहले मेरे पुत्र नू वीर आखिया। मेरी गोदी तेरा इंतजार कर रही है, मेरी गोदी तेरा इंतजार कर दी है। इस दुनिया तो जान तो पहले मेरे पुत्र हुसैन नू अपना वीर कह के आ। अब्बास ने वीर आखिया ते नाले अब्बास दी अखियां दे विच अथरू ने। मेरे इमाम ने फरमाया हुण रोना क्यों है। अगर दिल करदा ही ते तैनू बहन ज़ैनब कोले लै चला, सकीना दे कोले लै चला। ते अर्ज कीती लजपाल जे हाथ हुंदे ते मैं हाथ जोड़ के कहंदा मैनू सकीना कोले लै के ना जाना। जे सकीना ने मेरी लाश ते खलो के पुछ लिया कि चाचा पानी किथे है ते मैं सकीना नू की जवाब देवांगा। मेरी लाश नू खैमे विच लै के ना जाना। ग्रामी कदर हजरात हजरत अब्बास अलमदार दी रूह परवाज कर गई। हुसैन दे गोदी दे अंदर अब्बास अलमदार दी रूह परवाज कर गई। ए खूह दे विच सुटन वाले यूसुफ वजीर सन ते है ओ भी सुतेले सन जिन्हां ने आके यूसुफ ने खूह दे विच सुटिया। है ए भी सुतेला है ओ भी सुतेले सन पर ओ खूह दे विच सटन वाले सन। पर ए सुतेला जेड़ा है अपने वीर को अपने बाजू कटाण वाला, अपने वीर को अपने जान कुर्बान करने वाला। ये ते हर वीर वीर नू सबक मिलदा है कि एक वीर ने अपने वीर दे नाल किवें वफा कीती है। दो वीर या 4 या 5 वीर जेड़े भाई भाई ने इन्हां नूं सबक मिलदा है कि एक वीर नूं दूसरे वीर दे नाल की वफा करनी चाहिए है, एक वीर नूं दूसरे वीर दे नाल किवें मुहब्बत करनी चाहिए है, एक वीर नूं अपने वीर तो किवें अपनी जान कुर्बान करनी चाहिए है। ये करबला दे मैदान दे विच ये वीर खड़ा ये वीर वीर नूं पे दसदा है। ग्रामी कदर हजरात आज भी कदी गुजर होवे अल्लाह कदी करबला दे मैदान दे विच लै जाए
عباس دا اج بھی جڑا روزہ اقدس ہے نا امام حسین علیہ السلام کی تھوڑا جا دور ہے، کیونکہ میرے امام عباس نو اٹھا کے نہیں لے کے آئے، عباس کی لاش نہیں چکی گئی، میرے امام دے کولو حضرت عباس کی لاش نہیں چکی گئی، اتنا جنا سی عباس کہ عباس کی لاش میرے امام دے کولو نہیں چکی گئی، اس واسطے حضرت عباس علمدار دا روزہ جڑا ہے یہ لہدہ بنایا گیا نہر فرات دے قریب، اج بھی حضرت عباس علمدار دا روزہ اتنے موجود ہے۔ میں کتاباں دے وچ پڑھیا ہے کہ جتھے حضرت عباس دی قبر ہے نا اوتھے ایک پانی دا چشمہ جاری ہے، لیکن وہ پانی دا چشمہ جتھوں جاری ہے نا وہ کسی نہر دے نال نہیں ہے گا، بلکہ وہ قدرت دا نظام ہی ایسا ہے کہ اتھوں اس زمین دے وچ پانی دا چشمہ جاری ہویا ہوا ہے، اتھوں جڑا بھی پانی پی لے رب انہوں شفا دیندا ہے، ایسا پانی دا چشمہ اتھوں جاری ہویا ہے کہ قیامت تک وہ پانی دا چشمہ جاری رہے گا۔ گرامی قدر حضرات، حضرت عباس علمدار، اللہ کرے کہ حضرت عباس علمدار دی سیرت دا رنگ ساڈے اوتے چڑھ جائے، اسی انہاں دا رنگ اپنے اوپر چڑھا کے کہ اپنے ویراں دے نال پیار کریے، اپنے بھائیاں دے نال پیار کریے، چھوٹی چھوٹی بات تے اج جڑا ویر تو دور ہو گئے نے، اس واسطے میاں صاحب فرماندے نے ویر ویراں دے ویری ہوندے تے ویر ویراں دیاں باواں اے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں، میرے امام جڑے ویلے خیمے دے وچ آئے، حضرت عباس دی چھوٹی جی بچی ہے جس کا نام سیدہ حمیدہ ہے، میرے امام نے اس بچی نو سینے دے نال لگا لیا، وہ بچی رو کے کہن لگی چاچا حسین تسی تا انج پیا روندے ہو، تسی تا مینوں سینے دے نال لگا کے انج روندے ہو جویں کوئی کسے یتیم نو سینے دے نال لگا کے روندا ہے۔ میرے امام نے کھٹ کے جفا ماریا، فرمایا نیتی یہ یتیم ہو گئی ہے، فرمایا نیتی یہ یتیم ہو گئی ہے، میں تیرے باپ نو او کربلا دے میدان دے وچ چھڈ آیا، نیتی ہے تو یتیم ہو گئی ہے، دھیاں لئی اے پردیس وے بابل تے پترا لئی جاگیرا، اے چپ رہنا منہ کچھ نہ کہنا، اے دھیاں دیاں تقدیراں۔ اللہ تعالیٰ کی بارگاہ وچ دعا ہے اللہ حاضری قبول فرمائے، آمین وما علینا الا البلاغ المبین۔